اور نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے میں دعویٰ دیاں گا قاری خلیل الرحمان صاحب۔ میرے آقا دیاں صفتاں پیا کردہ زمانہ ہے، میرے آقا دیاں صفتاں پیا کردہ زمانہ ہے، سب سوہنے تو سونا، سب سوہنے تو سونا، حسنین دنانا ایڈا وڈا جملہ ہے تو سبحان اللہ کوئی نہیں، دوبارہ پڑھا گا محبت نال سبحان اللہ۔ اللہ اللہ نبی پاک دا مقام، میرے نبی دی شان ہے، اور میرے آقا دیاں صفتاں اور پیا کردہ زمانہ ہے۔ نہیں بولے اور جان نہیں چھٹنی تواڈی جنی دیر بولے نام اللہ اللہ اللہ، جنہ نبی دا پاک دا مقام اور نہیں تواڈی سبحان اللہ اچھی ہونی چاہیے دی، نبی پاک نال محبت دا اظہار کرو۔ اللہ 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 میرے آقا دیاں صفتاں اور پیا کردہ زمانہ ہے، اور سب سوہنے تو سوہنا، اور سب سوہنے تو سوہنا، اور سب سوہنے تو سونا، حسنین دنانا اور میرے آقا دیاں صفتاں اور پیا کردہ زمانہ ہے، اور میرے آقا دیاں صفتاں اور پیا کردہ زمانہ ہے۔ توجہ میرے وال، اور رب قسم اٹھائیاں نے، اور رب قسم اٹھائیاں نے، اور رب قسم اٹھائیاں نے، کتے قسمہ چکیاں نے؟ اللہ دا قرآن والضحیٰ والضحیٰ واللیل اذا سجا، کتے رب نے قسمہ اٹھائیاں نے؟ واللیل اذا یغشا، رب دا قرآن میرے محبوب پیغمبر دی عظمت اللہ اللہ، رب دا قرآن میرے محبوب پیغمبر دی شان، رب دا قرآن میرے محبوب پیغمبر دی عظمت، او اللہ دا قرآن بھی سن دے جانا۔ اللہ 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 نبی پاک علیہ السلام دی شان، وما أرسلناك إلا رحمة للعالمين۔ اللہ اللہ رب دا قرآن میرے محبوب پیغمبر دا، میرے محبوب پیغمبر دی عظمت اللہ دا قرآن، اِنَّا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا۔ اور رب دا قرآن میرے محبوب پیغمبر دی عظمت اللہ دا قرآن سننا، اِنَّا أَرْسَلْنَاكَ
ارسلناک شاہدا ومبشرا ونذیرا۔ تائیں تے میں کہنا چاہنا وا او میرے آقا دیاں صفتاں او پیا کردہ زمانہ جوم جاؤ جوم جاؤ جڑا نبی پاک دا دیوانہ اینے پیارے جملے نے اللہ اللہ او میں کہنا چاہنا وا میرے آقا دیاں صفتاں او پیا کردہ زمانہ او سب سونے تو سونا او سب سونے تو سونا حسنین دا نانا او سب سونے تو سونا حسنین دا نانا او سب سونے تو سونا حسنین دا نانا دل کردہ ایک حدیث بھی سنا دے اللہ اللہ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے مصر دیا عورتاں نے یوسف نو ویکھے آئے اپنے ہتھاں دیا انگلیاں کٹوا لیاں نے اگر میرے محمد نو ویکھ لیندیاں تے سینے ہی چھلنی کروا لیندیاں اگر میرے نبی نو ویکھ لیندیاں مصر دیاں عورتاں تے اپنے سینے تے چھریاں چلا لیندیاں میں پھر کہنا چاہنا وا او میرے آقا دیاں صفتاں او پیا کردہ زمانہ او سب سوخنے تو سوخنا حسنین دا نانا اور رب قسم اٹھائیاں نے اور رب قسم اٹھائیاں نے او وچ قرآن دے آیاں نے چہرہ میرے آقا دا او جیویں چن پہ سجدہ او میرے آقا دیاں صفتاں پیا کردہ زمانہ میرا نبی پاک نال محبت او کیویں آقا میں چن ورگا او کیویں آقا میں چن ورگا او ساری دنیا جان دیے بڑا پیارا جملہ اللہ اللہ او کیویں آقا میں چن ورگا او ساری دنیا جان دیے اے چن بھی میرے آقا دا اے چن بھی میرے آقا دا دیوانہ او میرے آقا دیاں صفتاں او پیا کردہ زمانہ آخری جملہ توجہ میرے وال او سب سوہنے تو سوہنا حسنین دا نانا نبی پاک دا تذکرہ ہوئے تے نبی پاک دے صحابہ دا تذکرہ نہ ہوئے نا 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 اللہ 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 ابو بکر عمر دی ابو بکر عمر دی کی شان سناواں تینوں ابو بکر عمر دی کی شان سناواں تینوں میرے آقا دے قدماں وچ میرے آقا دے قدماں وچ دعاں دا ٹھکانہ او میرے آقا دیاں صفتاں پیا کردہ زمانہ والسلام